ماہ مکرم دے اندر جویں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ عطائے رسول نائب رسول فی الہند حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دا چونکہ اس مبارک بھی آپ دی چھٹی شریف بھی اس ماہ مکرم دے اندر ہوندی تو اس ماہ مکرم نو اللہ کریم نے بڑی عظمتاں بڑی شاناں بڑی حرمتاں عطا فرمائیاں نے۔ گرامی قدر حضرات، اج دی اس محفل مبارکہ دا عنوان عظمت والدین ہے۔ اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھے آئی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ فرمایا اہل ایمان کہندے نے کہ اے ساڈے رب ساڈے والدین دے اوتے اونجی رحم فرما جنہ انہاں نے بچپن وچ ساڈے تے رحم فرمایا۔ یعنی اللہ کریم نے اہل ایمان دی یہ نشانی بھی دسی اور اہل ایمان نو یہ حکم بھی ارشاد فرمایا کہ اپنے والدین واسطے یہ دعا کریا کرو کہ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے ساڈے پالنہار، اے ساڈے رب ساڈے مال باپ دے اوتے اونجی رحم فرما جی میں انہوں نے سانو بچپن ربا یعنی سانو پالیا۔ پالنا اللہ دی صفت ہے۔ ارشاد فرمایا الحمدللہ رب العالمین، حمدہ تے تعریفاں ساریاں اس اللہ واسطے جڑا رب العالمین جڑے سارا عالمین نو پال دے۔ تو پالنا اللہ دی صفت ہے، رزق رب ہی دیندا ہے، پر اللہ کریم نے وسیلہ ماں باپ نو بنایا۔ اللہ بھی پال دے، باپ بھی پال دے، ماں بھی پال دیئے۔ اللہ نے حضرت آدم علیہ السلام نو بغیر ماں باپ تو پیدا کر کے دسیا کہ جے میں چاہواں تے میں بغیر ماں باپ دے بھی پیدا کر لینا۔ اما حوا علیہ السلام نو آدم دی پسلی چو پیدا کر کے دسیا کہ جے میں چاہواں تے انسان دے وچوں ڈائریکٹ انسان پیدا کر لواں۔ عیسیٰ علیہ السلام نو بغیر باپ دے ماں وچوں پیدا کر کے دسیا کہ چاہواں تے بغیر باپ تو ماں چو پیدا کر لواں۔ سارا کچھ کر کے دسیا کہ کر میں انج بھی لینا، مگر میں کردہ نہیں کیونکہ رب دی فطرت دے خلاف ہے، او دی قدرت دے خلاف ہے، او دی سنت دے خلاف ہے۔ وَلَن تَجِدَ لِسُنَّتِ اللَّهِ تَبْدِيلًا، اللہ کدے اپنی عادتاں اپنی سنتاں نو تبدیل نہیں کردا۔ تو عادت ہی بھی سنت ہی بھی کہ اللہ ماں باپ دے وسیلے نال پیدا کر دے۔ رازق رب چاہے تے آسمان تو بنو سلوہ پکے پکائے کھانے اتار دے لے، اتار کے دسیا کہ میں چاہواں تے رزق انج بھی دے لینا، پر انج دیندا نہیں۔ ماں دے شکم وچ بچہ آوے تے ماں دی ناڑو دے ذریعے بچے نو خوراک دے دے۔ بچہ جے ماں دی گود وچ بعد چاہندا ہے تے ماں دے سینے دے اندر بچے دی غذا پہلے آ جاندی ہے۔ بچپن وچ اپنے باپ دی کمائی کھا کے پلدا ہے۔ اللہ فرماتا خالق میں واں، پیدا ماپیاں دے وسیلے نہ کرنا، رازق میں واں، رزق ماپیاں دے وسیلے نہ دینا۔ تے اللہ فرماتا پھر جتھے میرا شکر ادا کرنا ہے نال انہاں دا بھی کریا کر، جنہ دے وسیلے نہ میں تینوں پیدا کرنا تے جنہ دے وسیلے نال میں تینوں رزق عطا کرنا۔ عرض کریا کر کے رب ارحمہما کما ربیانی صغیرا، اے ساڈے رب ساڈے ماں باپ تے انجی رحم فرما جویں بچپن جو نہ ساڈے تے رحم کیتا۔ میری ملت دے نوجوانوں، ماں باپ دے واسطے دعا کرنا انبیاء دی سنت ہے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی معروف دعا ہر نماز وچ پڑھ دیو، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ عرض کر دینے میرے رب مینوں بھی بخش دے تے میرے ماں باپ دی بھی بخشش فرما۔ وللمؤمنین یوم یقوم الحساب، قیامت تک آنے والے ہر مومن دی بخشش فرما۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے عرض کی تھی رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمن وللمؤمنین والمؤمنات۔ انہوں نے بھی عرض کی تھی کہ یا اللہ میری بھی بخشش فرما تے میرے ماں باپ دی بھی بخشش فرما۔ تو یہ مطلب ہے کہ انبیاء اپنی ماں باپ دے واسطے اللہ دی بارگاہ وچ دعاواں کردے رہے۔ ایو حکم اللہ نے ایمان والے نو بھی عطا کیتا تے فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔
فرمایا تسی بھی اپنے رب دی بارگاہ چ عرض کریا کرو یا اللہ انہاں تے اونجی رحم فرما جی میں بچپن انہاں نے میرے تے رحم کیتا۔ آئیے سنیے قرآن کے اللہ کریم نے ماں باپ دے نال قرآن مجید دے اندر سانو آداب کیڑے سکھائے کہ ماں باپ نہ بولنا کیویں میں انہاں دے نال اساں اپنے لہجے کس طرح دے رکھنے نے۔ قرآن مجید دے اندر اللہ نے بڑی وضاحت نال دا بیان فرمایا جدو آئی نا ماں باپ دے نال بولن دی واری، اج تے نوجوان اپنی ماں تے باپ نال سیدھے بول دے نہیں، یاراں نال باہر ہس دے کھیڈ دے چوکاں وچ کھلو کے ہوٹلنگ کر دے ٹکے کباب کھاندے، پر جدو باپ بلاوے تے ہوں کر کے بول دے نے، ماں بلاوے تے بول دے نہیں۔ پر رب نے پتہ کی فرمایا قرآن وچ، اللہ نے قرآن وچ فرمایا ولا تنہرہما، فرمایا انہاں نوں چھڑک نہ ماری۔ اگے جڑا رب نے بولن دا طریقہ تھا فرمایا ذرا او غور نال سنو۔ اللہ نے ارشاد فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ نے فرمایا انہاں نال کریم لہجے نال بولیا کر۔ انہیں کریم لہجہ کیے، اللہ فرماتا ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، لوگاں نال بولن دی واری آئی نا تے اللہ نے فرمایا وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، فرمایا لوگاں نال حسن سلوک نہ بولیا کر، حسن نہ بولیا کر، مٹھا بولیا کر۔ پر جدو ماں پیاں دی واری آئی نا تے اللہ علیحدہ کر کے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا انہاں نال کریم لہجے نال بولیا کر۔ ہن کریم کینوں کہندے نے؟ پڑھا قرآن کریم کینوں کہندے نے؟ اچھا بولو سبحان اللہ۔ آج دی تقریر نوجوانہ دے نام میں ماں باپ دی عظمت سنانی ہے، انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، اللہ کرے تھوڑے دلوں تک یہ بات پہنچ جائے، تسی اور میں سارے اپنے ماں باپ دے ادب والے ہو جائیے۔ انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، یا تسی زور نہیں لگا رہے، پچھلے بھی سارے بولو نا سبحان اللہ۔ اللہ کریم نے جدو قرآن مجید اندر اپنا تعارف کرایا، پروردگار ارشاد فرمایا ایھا الانسان ما غرک بربک الکریم، پروردگار نے فرمایا انسان اپنے رب کریم کو دوڑ کے کتھے جاوے گا؟ اللہ نے رجا فرمایا کیوں اپنے کریم رب کو پیا دوڑنا ہے؟ اپنی باری آئی، پروردگار نے فرمایا بربک الکریم، اپنی باری آئی فرمایا میں رب کریم آؤں، اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم، اپنے یار دی باری آئی فرمایا میرا یار رسول کریم ہے۔ جدو قرآن دی باری آئی فرمایا انہو لقرآن کریم، اپنی باری آئی فرمایا رب کریم آؤں، یار دی باری آئی فرمایا رسول کریم، قرآن دی باری آئی فرمایا قرآن کریم ہے۔ جدو ماپیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ فرمایا جی میں تے میرا یار تیرے تے کریم آنا، انج ماپیاں لئی تو کریم ہو جا۔ کیا رب نے مٹھا جا انداز دسیا ہے؟ فرمایا جی میں تے میرا یار تیرے تے کرم کرنے آنا، جی میں اسی تیرے تے کریم آ، انج اپنے ماں باپ واسطے تو کریم ہو جا۔ پڑھیے قرآن، اللہ قرآن مجید دے اندر ماں باپ دا کیویں کیویں ذکر فرما دے۔ اچھا بولو، اج تے میں شروع ہویا پینڈا فون لبا بھائی میں ماں باپ دی دعا دی شان سنا رہی ہوں تانوں۔ سنیے قرآن، اللہ نے رجا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا
وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير. 4 آیات میں قرآن پاک دی مختلف مقام تو پڑھیا. ان چاروں آیات وچ اللہ نے اپنے ذکر دے بعد تے اپنی عبادت دے بعد فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. اور نال ہی اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اساں بنی اسرائیل کو بھی وعدہ لیا کہ اے قوم بنی اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا. ارشاد فرمایا کہ میری عبادت کریو تے اپنے ماں پیو نال حسن سلوک کرے آجے. آؤ میں تانوں اج پہلے پچھلی قوماں دے ذکر نہ سناواں. حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دنیا چ جتنے عجیب کم ہوئے نے نا وہ سارے بنی اسرائیل چ ہوئے نے تقریباً. دیکھو نا پتھراں چ پانی نکلیا، چشمے جاری ہوئے، فانفجرت من اثنتا عشرۃ عینا، وہ بنی اسرائیل واسطے. بدلہ نے سایہ کیتا بنی اسرائیل واسطے. پکے پکائے کھانے جنت چوں آئے، منو سلوا آئے بنی اسرائیل واسطے. انہاں دا بچہ پیدا ہوندا سی تے بچہ کپڑے پہن کے پیدا ہوندا سی. جو بچہ بڑا ہوندا سی تے تو کپڑے بھی ودے جاندے سن. نہ انہوں نے مکان بنان دی لوڑ کے بدل سایہ کر دینے، نہ انہوں نے کھانا پکان دی لوڑ کے کھانے بھی پکے پکائے آن دینے، نہ انہوں نے بچے دے کپڑے لین دی لوڑ کے بچے کپڑے پہن کے پیدا ہوں دینے. ایڈے ناز اٹھائے رب نے، ایڈے انہوں نے ناز اٹھائے کہ قوم بگڑ گئی. لاڈلے انج بھی بگڑ جاندے نے ہے نا. اللہ نے انہوں نے لاڈلا رکھیا بگڑ گئے. تو انہوں پتہ کیا کیا نحنو ابناء اللہ و احباؤ. انہاں کہنا شروع کر دیتا سی معاذ اللہ اللہ دے پتراں تے اللہ دے محبوباں. اور نبیاں دے خلاف ہو گئے. وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ. ایک دن وچ انہاں نے 70 نبی قتل کر دیتے. ایسی بگڑ گئی قوم. رب نے بندر بنا دیتے. رب نے انہاں تے آندھی تے طوفان دے عذاب نازل کر دیتے. رب نے انہاں دی شکلاں بگاڑ دتیاں. رب نے انہوں نے کائنات دے اندر ذلیل ترین مخلوق بنا دیتا. کیوں؟ انہوں نے رب دے لاڈاں دا فیصلہ انہوں نے غلط فائدہ اٹھایا. انہوں نے اللہ دی قدرت کاملہ نال کھیلنا شروع کر دیتا تے اللہ والے دے بے ادب تے گستاخ ہو گئے. اللہ کریم نے تباہ تے برباد کر دیتا. او قوم جنہوں اللہ فرمائے وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ، فرمایا کہ میں انہوں نے سارے عالمین تے فضیلت دیتی. اس دور دے اندر اسے قوم نے جدو اللہ دے نبیان نال متھا لایا نا تے اللہ دے پیارے نال انہاں متھے لگائے تے رب نے انہاں دی شکلاں بدل دتیاں. تو گرامی قدر حضرات، رب دے ایک قانون پکے نے، او عبادت دی کوتاہی معاف کر دیندا ہے پر یاراں دی بے ادبی معاف نہیں کردا. اپنی عبادت دی کوتاہی او معاف کر دیندا ہے، یاراں دی بے ادبی گستاخی معاف نہیں کردا. تو آئیے میں تہانوں پہلے بنی اسرائیل دے واقعہ سناواں کہ انہاں قوماں دے اندر جنہاں نے اپنے ماپیاں دا ادب کیتا اللہ نے انہاں نو کیسے کیسے مرتبے عطا کیتے. چند دن دے بعد میرا خیال ہے تواڈے والد صاحب علامہ محمد لطیف صاحب میرے بڑے پیار والے ساتھی سن، انہاں دا ختم شریف اور سالانہ عرس مبارک آ رہا ہے. انہاں دے صاحبزادہ صاحب نے چلو انہاں دے والد گرامی اور جنہاں دے بھی دنیا تو چلے گئے انہاں سارے دی سالے ثواب لیے سما پھلوں اج ماں باپ دی عظمت دے حوالے نال بیان کریے. اللہ دے نبی سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا. فرشتے، جنات، انسان، ہوا، اللہ نے پوری کائنات حضرت سلیمان علیہ السلام واسطے تسخیر کر دیتی. سارے ہوا چ آپ دے نال اڑدے جا رہے. اچانک آپ دا سمندر تو گزر ہویا تے سمندر دے وچوں بڑیاں لہراں، بلند لہراں آپ نے دیکھیاں تے آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے تے اتارو. تخت اتر گیا. اعلی حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ ملفوظات وچ ارشاد فرماندے کہ حضرت سلیمان دی شاید عادت سی نا کہ جدوں بھی ہوا چ اڑدیاں کوئی عجیب منظر ویکھدے سن تے تخت زمین تے اتار لیندے سن.
आला हज़रत फाज़िल बरेली इमाम अहले सुन्नत फरमाते ने, एक दिन आप हवा चुड़दे जा रहे ते आपने हवा नूं हुक्म दिता मेरा तख्त उतरिया ते आपने अपनी जुत्ती मुबारक अपनी नालैने पाक तख्त ते उतारी ते पैदल नंगे पैरी टुर पे। गुलामा ते मुरीदां ते वजीरां ने अर्ज की, हुजूर हवा नूं हुक्म दियो, किसी जिन नूं हुक्म दियो कि तुहानूं उठा के छोड़ आवे, तुसीं क्यों पैदल ओ बे नंगी पैरी। हज़रत सुलेमान अलैहिस्सलाम ने फरमाया, आ मिट्टी जिहदे ते मैं पैदल पे टुरना ना, इहदे विचों मैनूं मुहम्मद दी खुशबू पई आंदी है। मैनूं इंज लगदा इत्थे कदे कमली वाले दा मदीना बनेगा। अज जुत्ती उतार के ते नंगे पैरी इत्थे टुर के आउण वालियां उम्मतां नूं मुहम्मद दे मदीने दा अदब दस के चले आवां। इहदा मतलब है पिछले नबी भी मेरे नबी दे मदीने दा अदब करदे गए। इजाजत होवे ते इस अदब उते कुरान पढ़ा ते फिर हजरत पीरे बाहू दा कलाम पढ़ा। इत्थे ते बैठे सारे अदब वाले ने, ओ बोले जेड़ा वाकई अदब वाला है, जेड़ा अपनी अम्मी नूं अम्मी जी ते अबू नूं अबू जी कहंदा, ओ बंदा बोले सुभान अल्लाह। अल्लाह ने रिजा फरमाया, फल्लदीना आमनू बिही वअज़्ज़रूहु व नसरूहु वत्तबउन नूर अल्लज़ी उनज़िल माहू उलाइका हुमुल मुफ़्लिहून। इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा लितुअमिनू बिल्लाहि व रसूलिही व तुअज़्ज़िरूहु व तुवक़्क़िरूहु व तुसब्बिहूहु बुक्रतन व असीला। एदा तर्जमा पीरे बाहू ने जो फरमाया, आप फरमाते ने इल्म पढ़िया जौहर नहीं बन देवे, जेड़े हो मन जात कमीने ओ पितलू कदी सोना नहीं बनदा। पावे चढ़िए लख कदीने ओ शुम कोलू कदे दाद नहीं मिलदी। पावे हो मन लख खजीने ओ बिना अदब निजात नहीं मेरा गाँव मिल पाहू। पावे मरिए बिच मदीने। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, ताजदारे खत्म नबुव्वत। पीरे बाहू फरमाते ने, इल्म पढ़िया जौहर नहीं बनदे, जेड़े होमन जात कमीने हो। इल्म इंसान की बुलंदी का मयार नहीं है। याद रखियो, इल्म जिदे जाहिर ते असर करे वो मुतकब्बिर हो जाता है, इल्म जिदे बातिन ते असर करे वो आजिज हो जाता है। दुआ करे करो इल्म भी रब देवे ते वो बातिन ते असर करे। फरमाते ने, इल्म पढ़िया जौहर नहीं बनते, जेड़े होमन जात कमीने हो। पितलों कदी सोना नहीं बनता, भावे जड़िए लख नगीने हो। शूम कोलों कदे दाद नहीं मिलती। शूम दा मतलब कंजूस। फरमाते ने, कंजूस बंदे को दाद नहीं मिलती, भावे होमन लख खजीने, भावे जिन्ना मर्जी खजाना भरिया हो। फरमाते ने, कंजूस बंदे को दाद नहीं मिलती। ए मेरे गले च चादर, इन्हां दे गले च, इन्हां दे गले चादर। अब्बास कलंदरी साहब, मैं अरसा दराज गुजर गया, महफल कोई होर कराने वाला हुंदा है ते चादरा ये बेली बनदा हुंदा है। क्यों? इहदा मतलब है कि सखावत दा ताल्लुक दौलत नाल नहीं। वड्डे लोगां दे कद वड्डे नहीं हुंदे, वड्डे लोगां दे दिल वड्डे हुंदे ने। बात किरदार की होती है वगरना
قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں۔ میاں صاحب فرماتے نے مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے، ایتھے اوتھے دومی جہانی سخی کنگال نہیں ہوندے۔ تے پیر باہو فرماتے نے شوم کنوں کدے داد نہیں ملدی، پمیں ہون لکھ خزینے ہو بنا ادب نجات نہیں کامل باہو، پمیں مریے ویچ مدینے ہو۔ آئی ادب۔ حضرت سلیمان علیہ السلام اسم اعظم سی، او جنہیں اکھ جھپکن دے وچ ملکہ بلقیس دا تخت لے آندا۔ اج ہر مرید دا دل کردا ہے کہ پیر صاحب مینوں خلافت دے دے، میرے سر تے پگڑی ولی جاوے تو مینوں لوگ خلیفہ صاحب کہن۔ او کسی اللہ والے دے کول نہ اسم اعظم سی، تو انج دا ایک شوقین مرید آ گیا تے انہیں عرض کیتی بابا جی جڑا تواڈے کول اسم اعظم ہے نا اے مینوں دے دیو۔ آپ نے فرمایا چلو دیواں گے انشاءاللہ۔ چند دن بعد بابا جی نے انہوں ایک نا ڈبہ دے کے تے فرمایا او فلاں جگہ ایک میرا یار تے میرا ایک ولی دوست بیٹھا ہے، یہ ڈبہ انہوں دیا تے کھول کے نہ ویکھی وچ کی ہے۔ او جدو ٹریا نہ تھوڑی دور گیا تے او دے وچ کوئی چیز ہل دی نظر آئی، محسوس ہوئی۔ انہوں خیال آیا کہ ویکھاں بابے نو کی تحفہ بھیجا ہے، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے۔ خیال آیا ویکھاں بابے نو کی تحفہ بھیجا، انہیں اس طرح کر کے کھولیا نا تے وچ چوہا سی، او چوہا نکل کے دوڑ گیا۔ او مرید ایتھوں ہی پلٹ کے واپس آ گیا، کہنے لگا بابا جی یار نو کوئی چوہا تحفے چ بھیجدا ہے، چوہا بھیجا جی، وہ تو دوڑ گیا۔ فرمایا چلیا اسم اعظم لین آیا سا، چوہا تیرے کول سنبھالیا نہیں گیا تو اسم اعظم تو کی سنبھالنا سے۔ اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا یہ ابرار دا طریقہ ہے، جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں۔ او اللہ دا ولی جن کل اسم اعظم سی، جن دا نام حضرت آصف بن برخیہ۔ اللہ دے نبی نے اس طرح کر کے آصف بن برخیہ نو انج اشارہ کیتا، حکم نہیں دیتا۔ جیڑا مزاج شناس ہوئے نا مرشد دا، میری گل تے غور کریو، جیڑا مرشد دا مزاج شناس ہوئے، ابو بکر صدیق کملی والے دے مزاج شناس سن، تائیوں پہلے خلیفہ بڑھے۔ جدو آیت مبارکہ آئی نا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا۔ ایک اے آیت جدو دوسری اے آیت آئی نا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، اللہ نے فرمایا اج دین مکمل ہو گیا، تے صحابہ ایک دوجے مبارکہ پہ دے دلے دیکھو دین مکمل ہو گیا، دین مکمل ہو گیا، تے ابو بکر نکرے بہ کے رو رہے۔ صحابہ پوچھا اج تے بڑی خوشی دا دن ہے، تسی کیوں روندے ہو؟ او مزاج شناس نبوت سی نا، فرمایا تسی مبارکہ دے دیو دین مکمل ہو گیا، پر تو انواع نہیں پتا کملی والے جڑے کام آئے سن او ہو گیا ہے، ہن کام ہو گیا، ہن سائیاں دے جان دا ویلا آ گیا۔ یہ جدائی دی گل ہے۔ اس دن صحابہ فرماتے نے سانو پھر پتہ لگا کہ جنہ ابو بکر مزاج شناس نبوت ہے نا انہاں کوئی بھی نہیں۔ آصف بن برخیہ نبوت دا مزاج شناس سی۔ اللہ دے نبی نے بس اشارہ کیتا تے فرمایا چھلانگ مار، انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں سمندر چ چھلانگ مار دیتی۔ انہیں نہیں آکھیا سائیں جتھے جن ڈوب کے مر چلے سی میں تے پھر انسان ہاں، پر انہیں چھلانگ ماری۔ کیوں؟ سائیاں حکم دیتا ہے، سائیاں حکم دیتا ہے۔ انہوں میرا دل کردہ میں تو انہیں کہ چکر حضرت خواجہ غلام فرید دے دربار دا لگوا کے لے آواں، تسی بول دے نہیں میں کیویں لگوا کے لے آواں۔ خواجہ غلام فرید نے درہ کے جے پیش فرمایا، آپ فرماتے نے عملہ والے لنگ پار گئے
عملہ والے لنگ پار گئے بے عملے وہ فریدا اڈ بن نہیں دے ہندے کامل پیر جنا دے غلام فریدا اڈ بن نہیں دے ہندے کامل پیر جنا دریائے جہلم ہے نا، جہلم جاؤ دریائے جہلم، کشتی پہ پار کرے تے وچ 3 بابے بیٹھے. ایک بابا کون ہے؟ تاجدار چورا شریف، بر صغیر دیاں 72 گدیاں دا پیر، حضرت فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ، تاجدار چورا شریف، بانی چورا شریف. دوسرے آپ دے خلیفہ مجاز باولی شریف دے تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے. تیسرا بابا جی دا خادم سی، او دا نام سی حافظ مہر الدین اکھاں تو نبینا سی. جدو کشتی دریائے جہلم دے درمیان چ گئی تے حافظ مہر الدین جڑا نبینا سی نا، او بڑا سادہ جہا بابا تے کہن لگا حضور اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ تے بابا جی مسکرا کے فرماندے نے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے. انہیں چھال مار دی. حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے رون لگ پے. بابا جی سرکار تاجدار چورا شریف فرمان لگے غلام محی الدین تو کیوں رونا ہے؟ عرض کی حضور ہوتے اکھاں تو نبینا ہے، انہوں تیرنا نہیں آتا، تواڈے آ کے چھال مار دی تے ڈب کے مر جائے گا. تے بابا جی جذب دی کیفیت آ کے ارشاد فرما دے جدی آکھے چھال ماری انہیں کو ڈبن دینا. کشتی دریائے جہلم دے کنارے لگی تے حافظ مہر الدین سکم سکا پہلے کنارے کھلوتا. خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے قریب جا کے فرما دے حافظہ وہ تینوں تے تیرنا نہیں ہوندا تو تو کیویں بچے ہیں؟ حافظ مہر الدین بول کے کہنے لگا غلام فریدا ڈبن نہیں دیں دے ان دے کامل پیر جنا دے. غلام فریدہ ڈبن نہیں دیں دے ان دے کامل پیر جنا دے. گل سناواں؟ اللہ دے نبی ہود علیہ السلام دی قوم تے آندھی دا عذاب آیا، آندھی دا طوفان دا عذاب. تے نبی نو خیال آیا آ جڑے میں تھوڑے جو مٹھی بنائے نے انہاں دا کی بن سی. اللہ فرمایا انہاں نو کھڑا کر کے نا انہاں دی ارد گرد ایک دائرہ بنا دیو، کتار ایک لائن لگا دیو،